پتہ نہیں اوہ زندگی دے کتھے دن گئے نیں کہ جدوں شام نوں ساریاں وڈکیاں نے اکٹھیاں ہو کے بہنا، آنڈھیاں گوانڈھیاں نے بیٹھک دے بوہے اگے بہنا، حقہ پینا تے سارے دن دیاں گپاں مار کے تھکیواں لاہنا۔ اک گھر دے وچ گڑ والے چول پک جانے نا، یا ساگ یا کوئی دلیا، تے پورے محلے نے کھانا۔ کسے دے بچے نے سالن نہ نا کھانا تے اوہ مائی نے گوانڈھیاں دے گھر اپنی تھالی سالن دی بھر کے لے جانی بئی میرا پتر جیہڑا نا کدو دا سالن نہیں کھاندا، تے تہاڈے گھر جو پکا ہووے سبزی یا کوئی دال، اوہ سانوں دے دیو۔ ہن تے اس طرح دا وقت آ گیا وے کہ اج اپنیاں اناواں دے وچ نیانیاں نے اپنے وڈکیاں نوں ملنا وی بند کر دتا اک دوسرے دے نال، کہ تسیں اکٹھے نہیں بہہ سکدے، تسیں مل نہیں سکدے۔ عید آؤنی نا تے جیہڑے گوانڈھیاں دے نیانیاں نوں، غریباں دے نوں لوکاں نے عیداں دینیاں، شبراتاں دینیاں، ڈیریاں تے کنکاں کڈھنیاں، راہے کڈھنے تے نیانیاں نوں ریڑھی دینی، کہ تھوڑے تھوڑے دانے، ریڑھی دا مطلب ہوندا دینے۔ کسے نے کپاہ دینی، نیانیاں نے جھونگے دے وچ مرونڈا لے کے کھانا۔ اک گھر دے پروہنے آؤنے نا تے پورے محلے نوں پتہ ہونا کہ ایہدا آہ نام اے، آہ ایہدا رشتے دار اے، ایہہ فلانی جگہ توں آیا وے۔ کسے آنڈھی گوانڈھی دے گھر کوئی خوشی غمی ہونی نا تے اپنے کمرے دے دینے، منجیاں دینیاں، برتن دینے کہ ایتھے تسیں بہوو، ایتھے رہوو۔ دوسرے دے دکھ نوں اپنا دکھ سمجھنا، دوسرے دی خوشی دے وچ شریک ہونا، جا کے غم دے وچ شریک ہونا۔ اج تے اس طرح دا آ گیا رواج کہ نیانے وی نانکیاں تے جان توں بند ہو گئے نیں۔ پہلیاں وقتاں دے وچ نیانیاں جانا تے مہینہ مہینہ، دو دو مہینے اپنیاں ماسیاں کول رہنا، مامیاں کول رہنا۔ اس دور دے وچ تے ملنا ورتنا وی بند ہو گیا۔ وقت وی اوہی اے، لوک وی اوہی اے، پر لیکن ایہہ بئی کچھ بندیاں دیاں اکھاں چ حیا نہیں رہیا۔ اج کسے دی کوئی دھی بھین عورت نوں نال لے کے موٹر سائیکل تے سڑک تے چل پوے نا، تے کچھ اس طرح دے کتے سڑک دے اتے کھلوتے ہوندے نیں کہ اودوں تک نظراں تھلے نہیں کردے جدوں تک اوہ اپنے گھر دے وچ نہیں چلی جاندی۔ میں دسنا چاہنا واں اوہناں نوں کہ تہاڈے مقدر دے وچ جیہڑی عورت لکھی گئی اے کہ جیہدے نال تہاڈی شادی ہونی اے، جوڑے اسمان تے بندے نیں، اوہدے نال ہی تہاڈی شادی ہونی اے۔ باقی تسیں اکھاں نیویاں کر لو دے نا، اپنی اکھاں چ حیا پیدا کر لو دے، تے کل نوں تسیں وی اپنی ماں بھین دے نال باہر نکلو دے تے لوک وی تہاڈیاں جیہڑیاں دھیاں بھیناں ہون گیاں نا، اوہناں نوں عزت دی نگاہ نال ویکھن گے۔ اس طرح کتیاں وانگوں اکھاں نہیں تاڑن دے تہاڈے ول نوں۔ تے اس توں کر کے میں کہنا چاہنا اوہناں لوکاں نوں جیہڑے نکراں تے کھلوتے صرف ایسے مقصد لئی کہ اپنی اس طرح کر کے ویکھی جانا سارا دن۔ اس طرح ویکھنا نہ تہاڈے نال کوئی پھس جانی اے تے نہ تسیں کوئی دوں دوں نال شادی کر لینی اے۔ جو تہاڈے مقدر چ اوہی لبھ سکدی اے، بلکہ تسیں اپنی عزت ہی گھٹانی اے۔ پنڈ دے وچ، گلی دے وچ کھلون نال بندے دی عزت گھٹدی اے، ودھدی نہیں۔ تے اگر کسے دے پچھے موٹر سائیکل تے دھی بھین کسے دی بیٹھی ہوندی اے نا، تے نظراں نیویاں کر لیا کرو۔ کل نوں تہاڈیاں پچھے وی کوئی نظراں نیویاں کر لیندا بیٹھیاں ویکھ کے۔ ایہہ لین دا دین جے، ایہہ کل نوں تہانوں وی دینا پینا وے۔ ہر بندے دے گھر دھی بھین ماں ہوندی اے۔ اگر تسیں کسے دی ماں نوں اج عزت دیوو، کل نوں تہاڈی ماں نوں وی کوئی عزت دے دا۔ مینوں امید اے کہ تہانوں میری گل پسند آئی ہووے دی تے کچھ لوک ایہدے تے عمل ضرور کرن گے۔ باقی اللہ پاک سب نوں نیک ہدایت دیوے۔